مجلس کے مرحومین واسطے سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحيم صلوات اللهم صل على بحق الحسين يا أمير المؤمنين أدركني عن شدات ولا تهلكني أنا جدتك فاطمة الزهراء صلوات
أما بعد فقد قال سبحانه في كتابه المجيد وفرقانه الحميد وقال الحق بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين دعا ہے بانیان مجلس دا صف ماتم مظلوم کربلا بچھایا اللہ پاک دربار اچ منظور فرمائے اس گھر دے اس خاندان دے جتنے مرحومین ہیں اللہ صغیرہ کبیرہ گناہ معاف بانیان مجلس دے گھر وچ کوئی دکھ تکلیف پریشانی ہے تے ذکر دا صدقہ اللہ دور فرمائے مجلس پاک شیعہ سنی ماتمی نے کسی قسم دا حصہ لے تا اللہ رزق دی مزید اضافہ فرمائے جدر قدم چل کے آئے سیر دا حرام قصدے واسطے ہر قدم تے اللہ مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف عظیم رب دے عظیم محبوب دا ذکر شروع کیتا ہے کون جس دا قرآن قصیدہ ہے تے اللہ ثنا خواہ بڑی مقبول روحانیت کا زمانہ اعتراض کریں تھا شیعہ دے ممبر تے حضور دی شان گھٹ وی دسنا چاہنا شیعہ دے نزدیک سین دا ہرا دے باب دے اس شان تے عزت دا مالک حسنین شریفین دا عظیم رب دے عظیم محبوب دا ذکر شروع کیتا ہے قرآن قصیدہ ہے اللہ ثنا خان توجہ بھائی قرآن قصیدہ ہے اللہ ثنا خان جس دا چہرہ و شمس و زہا ہے جس دیا زلفاں و لیل اذا یقشا ہے اور جس دا مکمل وجود و ما ارسلنا کا الا رحمت للعالمین جتنے بھی نبی آئے آئے رحمت بن کے گئے امت واسطے بدعا قربان وجہ سین لہرا تھوڑے باپ تو جڑا آیا بھی رحمت بن کے تے گیا بھی رحمت سمجھ آ نہیں سکے پھر کوشش کرنا جتنے بھی نبی آئے آئے رحمت کا دروازہ کھول کے تے گئے بند کر قربان وجہ حسنین شریفین تھوڑے پاک نام ہے آیا رحمت کا دروازہ کھول کے جاتا گیا رحمت کا دروازہ ہول کھول آواز تو ہی تو جب آئی روائی میرے محمد کو آگ اللہ پہ آتے جنہیں تیرے تو پہلے آئے ہن آئے ہن رحمت دروازہ کھول کے تے گھر بند کر تو ہور پہ کھلے میں وجہ نہ سا سکتا ہے کوئی نہ بیٹھو دی قدر کر اللہ دا نبی پہ فرمائے دے جب آئی آگ دے میرے رب نو جنہیں پہلے آئے ہن انہاں دا پچھے آون آلا کوئی نہ میرے باہرہ پچھو آونے میرا حسن آونے میرا حسین آونے میرا حسن آمن ہے میرا حسین آمن ہے میرا علی زین العابدین میرے بہر پچھو آمن اللہ دے نبی کی تبلیغ توجہ حجرہ ملک دے نام ور زاکر میرے بھائی عمر تشریف فرمائے انہوں نے کل دعا کرنے دیتا اللہ دے نبی کی تبلیغ لوگا بدلے جمارے پتھر لو لوحان ہو کہ اللہ دے نبی طائف کی پہاڑی دے نال بیٹھے تھے آواز توحید ہے جب راہیل وائی میں توجہ حجرہ بتا اللہ دے نبی کی تبلیغ لوگا بدلے جمارے پتھر لو لوحان ہو کہ اللہ دے نبی طائف کی پہاڑی دے نال بیٹھے آواز توحید ہے جب راہیل وائی میں محمد ہوا اللہ کہہ دے تو کی تبلیغ میری وجہ تو لوگا مارے تن پتھر اللہ پہ آدھے تیرے دیر جائے تو آکے یہ طائف کی پہاڑی انہ لوگوں نے سڑ کے تباہ و برباد نہ کر دیا قربان وجہ جواب سین زہرا دا بابا پہ آدھے جبرائیل آکھ دے میرے رب نو انہ تباہ و برباد کرنا حاوی من رحمت بنا کے بھیجا کے اللہ انہوں ہدایت دے سمجھنے میں محمد او بندے ضرور پیدا ہو ویسے ایک نہ ایک دن تیری وحدانیت کر مقصد دے آوا بھائی رسالت دا کم کر لے مکمل تے لوگ وفد دی شکل اکٹھے ہو کے حضور دے سامنے پیش ہو کے
جنت والے پاسے گھن گئے اندھیرے تو روشنی والے پاسے گھن گئے تے اصل تو دیونا چاہنے اجر رسالہ توجہ بھائی سمجھدار پڑھے لیکن نمازی چہرے میرے سامنے تشریف فرمائے اصل تو دیونا چاہنے رسالت دا اجر اللہ دی وحی دے بغیر نہ بولن والا تھوڑی دیر خاموش تے فورن آواز توحید آئی میرا محمد اج موقع ہی اج انہ کولو کچھ منگنا ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودت فی اللہ آپ دے نال لوکاں نوں میں محمد تہاڈے کول اجر رسالت ہور کچھ نہیں منگدا فقط اے آدا میری آل نال محبت اچھا انصاف نال دسو بھائی اجر رسالت مقرر ہوندا مال دی قربانی مشکل ہے جان دی قربانی مشکل ہے دولت دی قربانی سواست مشکل ہے امیر دے دے غریب نہ دے سکے قربان منجا تیرے عدل تو اللہ نے اجر رسالت مقرر ہی اوقا دیتا ہے جڑا امیر تو امیر دے سکتا ہے غریب تو غریب دے سکتا ہے اور جد بھی اپنے دل وچ آل محمد محبت محسوس کرے انج سمجھے ایک نہیں سارے نبی دی رسالت دا اجر ہے آل محمد او ہوندے نہیں جنہاں دی عرش تے وی حکومت ہوے فرش تے وی حکومت ہوے توجہ بھائی زمانہ تا آکھ چھڑے جائے اج نہیں بھائی ہاتھ بلند کر کے بلند آواز نال نعرہ حیدری آنکھ دے نال کر میں محمد پر کر اجر رسالت اور کچھ نہیں مگدا فقط یادا میری آل نال بولو بھائی محبت نہیں محبت رکھتا توجہ ہے جناب تے کوئی بندہ غلط فہمی جی نہ کرے بندے آنکھ چھوڑے نے سارے ہی ہے نا بابا آل محمد او ہے جنہاں دی عرش تے حکومت ہوے فرش تے اجازت ہوے چاچا دلیل پیش کر دے علامہ حسین پاک جاڑا لکھ دے پیغمبر خدا منبر تے بیٹھے سجے کعبے حسنین شریفین تشریف فرمائے سامنے جبرائیل دائے قلب کی شکل دربار داخل ہوئے علامہ لکھ دے شہزادہ ویکھ کے جیب اج ہاتھ پائیں جبرائیل توجہ ہے نا جبرائیل نے یا رسول اللہ دربار داخل ہوئے ویکھ کے شہزادہ جیب اج ہاتھ کیوں پائے حضور مسکرا کے فرمانے جبرائیل تو ہے دایا قلبی دی شکل تے دایا قلبی میرے شہزادے واسطے جنت دے تازہ میوے لے کے جنت دے میوے دا نام ہے جبرائیل ہاتھ ودایا جنت دے تازہ میوے دو شہزادے دے سامنے پیش کیتے ہن سمجھ نہیں آتی رہا ہے حسین واسطے جبرائیل دا ہاتھ اتنا لمبا ہو گیا جو جنت ونج پہنچے یا رضا ہے حسین واسطے جنت اتنی قریب آ گئی ہے جبرائیل جنت دے تازہ میوے چ تھوڑا بولے حیدری ارادی رضا رضا خدا ارادی کریم اللہ راضی اے ناراض کریم اللہ ناراض جو انہاں دا بابا ہوئے جدے واسطے خود نبی پہ فرمیندے میرے علی میرا دی محبت گناہوں نو انجے کھا چھڑیندی ہے جیوے اگ سکی لکڑی نو کھا چھڑیندی ہے حضور پہ فرمائیں نے کہ آدم دا علم ویکھنا ہوئے نوح دا علم ویکھنا ہوئے ابراہیم دے کلن ویکھنی ہوئے میرے علی برا دا چہرہ ویکھ گنو تہاڈا سب کچھ نظر آوے اتنے ایک توجہ ہے نا ایک عالم دین گزرن علامہ محمد یار شاہ صاحب اتنے او فرمائیں نے دیا جڑی مثال پہ دے دے نا کہ آدم دا علم ویکھنا ہوئے اے بطور مثال ہے ورنہ آدم کو جا میرا مرشد علی کو جا آدم نا تجربہ کار تاجر علی تجربہ کار تاجر آدم او ہے جس گندم لئی جنت دیتی میرا مرشد علی او ہے جس 14 روٹیاں دے کے جنت پتران دے نا کرا چھو یا اور ممبر حسین دے گھڑا خوش نصیب ہے شیعہ کو اللہ نے او امام عطا کیا ہر کہنو اپنے امام نصیب ہے ہر کہندا امام ڈوڈڑ دا اپنا اپنا طریقہ تے اپنا اپنا ظرف ہے اپنا اپنا ضمیر ہے پر فخر نہ لگ سکدی شیعہ قوم اللہ نے او امام عطا کیتن جنہاں دا چہرہ ویکھنا بھی عبادت توجہ ہے جناب امام تو اونوں بننا چاہیدا ہے کہ فقط جنتی نہ ہوئے تے منن والا آپ گواہی دیندا ودو ہوئے تسلی دیندا ودو ہوئے میرا امام جنتی ہے نا بابا امام اونوں مننا چاہیدا ہے اپنے منن والے نوں جنت گھن وجہ توجہ فرما رہے ہو جی خوش نصیب شیعہ قوم اللہ نے وہ امام جنہاں دا چہرہ ویکھنا وی امام اپنے کولو نہیں کہتا اللہ دی وحی دے بغیر نہ بولن والا پہ فرمایا یا علی انت مثل الکعبہ یا علی تیری مثال انجے جے کائنات دی کعبہ دی مثال
حضور پہ فرمائے یا علی کعبہ دی دیواراں دے توجہ ہے جناب دی کعبہ دی دیواراں دے دید کے کرے کوئی انسان تے پڑھے کچھ ہے نہ آیت نہ حدیث نہ فرمان نہ قرآن بس کعبہ دی دیواراں ڈٹھی گئے سا یا علی جے کعبہ دی دیواراں دا فقط ویکھن ثواب ہے یا علی تیرا چہرہ ہن جے ویکھن عبادت تے ثواب ہے توجہ بھائی ایک صحابی قریب ہو کہے یا رسول اللہ تسا علی دی مثال کعبہ دے نال تے دتی ہے مولا کعبہ تو وہ ہے جس طرح مخلوق خدا پانچ وقت منہ کر کے نماز پڑھتی ہے تسا علی دی مثال کعبہ دے نال تے دتی ہے حضور دے چہرے تے جلال ہے فرمایا خاموش ہو جا علی نو ہر بندہ نہیں سمجھدا علی نو او سمجھے جے کو ماں حلال دا جایا ہوئے او علی نو سمجھن واسطے نماز نہیں ہوں دی میرا علی پھرا او ہے جس کو دل پھر جائے والے ایمان ہی نہیں رہا خوش نصیب ذریعہ دے جی آنکھ دے نہ لوگوں میں محمد پر گل اجر رسالت اور کچھ نہیں مگدا فقط یادا میرے آل لال تے آل محمد ہوے جنہاں دی عرش تے حکومت ہوے فرش تے حکومت ہوے اچھا اجازت ہوے بھائی جڑے بندے آ دین سارے اہل بیت انہاں دے واسطے ایسی دلیل پیش کراں جے کوئی کائنات دی کوئی طاقت نہ ٹکرا سکدی ہے نہ ٹکرا سکدی اسا درود پڑھ کے اللہم صلی علی محمد و آل محمد یہ پڑھ رہے شیعہ نے گل چھوڑ دیتی اللہ دے کریم اللہ جو جو آل ہیں انہاں تے درود نازل فرما کوئی تمیٹو دی اشارہ سمجھنا سادی کوئی میسری اس کون ہے کون نہیں ہے جو جو آل ہیں انہاں تے درود نازل فرما تے جڑے بندے آ دین سارے ہی اہل بیت توجہ بھائی او درود پڑھ دین اللہم صلی علی محمد و علی آلہ و اصحابہ و ازواجہ میرا بھرا منت مان توجہ ہے جناب یہ سارے آل ہیں وقت نا وکرے وکرے کیوں چاہندے ہیں تیرا اصحاب نو وکرا اکنا ازواج نو وکرا اکنا اہل بیت نو علیحدہ اکنا اس گل دی دلیل مند تو ہی اصحاب ہو رہے ہیں ازواج ہو رہے ہیں اہل بیت اللہ نے تیرا نو کیڑا مقام عطا اصحاب نبی دے صحاب بڑے پائز دا تو بات کیا لیکن شیعہ صحاب رسول نو مندے کوئی من ہی نہیں سکتا منر دا پتہ شیعہ اور فرق پہ سن اصحاب نبی دے صحابی بڑے پائز دا تو بات حضور سفر جن اصحاب نہ ہے میدان جنگ جن اصحاب نہ ہے غار جن اصحاب نہ ہے جدہ حضور واپس گھر چلے قرآن دا واضح فیصلہ حضور واپس گھر چلے اور جس وقت دہلی دے رسالت ابا ہے اللہ حصہ آیا اصحاب دے حد ختم ہو گئی فوراً آئے تاکہ خبردار انتے کھلو کے اچھا بھی نہیں پور سکتے انتے کھلو کے انتظار بھی نہیں کر سکتے انتے کھلو کے ساتھ بھی نہیں مار سکتے تو ثابت ہوئے اصحاب دی حد تحلید رسالہ دے بار ختم ازواج نبی دیا بیویا بڑی با عزت اور محتمد حضور گھار چن ازواج نالن سر خانہ چن ازواج نالن حجر چن ازواج نالن اللہ کہہ رہے اشارہ سمجھ آوجے جدہ حضور گھار تو باہر چلے اور جس وقت دہلی دے رسالت دے اندر والا حصہ آیا ازواج دی حد بھی ختم ہو گئی فوراً آئے تاکہ خبردار گھر کیوں باہر نہیں نکل سکتی اگر کوئی نکلے گی تو قرآن دی حد توڑ کے نکلے گی ایک ہے مناظرہ جڑا مولوی لڑ دین یا وکیل لڑ دین ایک ہے مباہلہ
یعنی روحانیت جا سمجھدار بنے لگے جائے او ایک ترے دن لگاتار جناب رسول خدا نے نصارا نجران مناظر کیتا دلائل دیتے آیات پڑھیاں عیسائی نہیں منی تے اس ویلے آواز تقریر ہے میرے محمد جتے عقل رسالت موجود دہن رسالت موجود تیرا مکمل وجود موجود میں اللہ دی تائید بھی حاصل عیسائی نہیں پہ مندے میرا محمد میں اللہ ایک مشورہ پہ دینا کہڑا مشورہ انہاں نوں آکھ منہ چ بولنا نہیں تو گھر لگا وے انہاں نوں لیا جنہاں دے بغیر نہ تیرا گزارا ہے نہ میرا گزارا ہے چوبی سے لحاظ صبح دے ٹائم تو جو حجر آپ یعنی آیت اتری ہے اسی جو بسط موجود ہے عربی ساڑھے لوگ بہتر جانتے ہیں جتنے بیٹے نہیں لیا جتنے بیٹی نہیں لیا جتنے بیرا نہیں لیا جتنے بیوی تو جو حجر آپ یہ وسط مدینہ چوبی سے لحاظ تیرا آدم تیاری بھی ہوں دیا کہہ کہ بیٹا بن کے ویسا ہوں کہہ کہ بیٹی بن کے ویسا ہوں کہہ کہ بیرا بن کے ویسا ہوں کہہ کہ بیوی بن کے ویسا ہوں کدی بھی تیار نہ ہوندے جے پتہ لگ ویندا اتے کرنی ہے جھوٹے تے لانا توجہ بھائی ممبر حسین دے گھر 24 ذوالحج نو صبح دے ٹائم تو آدے سارے اہل بیت 24 ذوالحج نو صبح دے ٹائم وسط مدینے جو اللہ دے نبی نو کوئی ایک بھی نہیں ملیا جنوں نال لا کے ونجے ممبر حسین دے گھر میرے مرشد علی دے گھر چوں کوئی ایک بھی نہیں ملیا جنوں گھر چھوڑ کے ونجے یہ ترتیب ہے اگے کہ اللہ دا نبی ہے پچھے پچھے حسنین شریفین دی پاک مٹ دیا تے آدیا دن بچرا دا ہرا جی بابا جے تے میں قدم رکھا نا میرے قدم دے نشانہ تے اپنے قدم رکھا یا علی جی مولا جے تے میری دھی دا ہرا قدم رکھے اون دے قدم دے نشانہ تے اپنے قدم رکھا اس ویلے رن حسین دا بابا یا علی روندا کیوں آواز ہے اج اللہ دے دین واسطے تہاڈی دھی گھر تو باہر پئی آ مولا ایڈے اعتبار تلے اپنے قدم دے نشان اوتے دھی دے قدم دے نشان اوتے میرے قدم دے نشان سینے تے ہاتھ رکھ کے علی آدن ہائیو میری دھی زینب کیویں شام دے مرحبا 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 مصائب دے عاشق ادادار تشریف فرماؤ سونا استقبال کیتے مصائب دا عزت پیدا تیرا ماتم قبول ہوے آیو میری دھی زینب کہ میں شام دے بازار اس اکثر پتھر مارو باغی دیاں بہنا اور ممبر حسین دے کھڑا اس اوکھے دور جڑے مٹیاں دے بہ کے دیاں بہنا نال لا کے روندا ہے اس عبادت نو عام عبادت نہ پہ سمجھے اس رومن دا پتہ تو قبر چ لگسی ذمہ داری نال پیدا علماء لکھدن جدا مومن مرد ہے سب تو پہلے نبیاں دا سلطان آ کے آدھا مبارک ہوئی میں محمد تیری شفاعت وقت اے دے بعد میرا مرشد علی آ کے آدھا مومن مبارک ہوئی میں علی وی تیری شفاعت وسیع تے استاد العلماء آقا دربندی کتاب اسرار و شہادت جی لکھدن جے دوویں پلٹ کے ویدن کون ہے حسین دی ماں ہے ایک ہاتھ پاس تے روندی آندی ہے ٹوندی آندی ہے علی آدنو دی محمد دی دو جو آ گیا سی دی شفاعت واسطے تسا کیوں آیو تے میری سہنا دی یا علی اس مومن دے میرے تے وڈے احسان اے مٹیاں تے بہ کے میرے غریب حسین رنے اس اپنی پرواہ نہیں کیتی اپنی جان دی پرواہ نہیں کیتی جتھے پتہ لگا سی نا میرے حسین دی مجلس اے دھیاں بہناں نال لا کے ٹر گئے اجڑ تے محمد دی دھی دس اور ممبر حسین تے کھڑا پچھلی مجلس جی میں گزارش کی ہے رونا یا رونا نہ کہ ذاکر دا کمال ہے نہ تو سشیہ سنی دی میں نہ نتیجہ ہے یہ تا سارا گھر لوٹا چھوڑا ہے یہ تا چند وعدن کریم اللہ دے میرے مرشد حسین دے نام جڑی بھری کائنات جی پورے ہوندے نظر پہ آنے یہ ایک وعدہ پچھلے دن مظلوم دے جی اللہ کربلا محلہ پورا ہوندا سارے نظر آئے تعداد بابا کروڑا دی یہ حج کے دوران تعداد ہوتی ہے لکھاں دی یہ ساری حکومت پریشان ہوئی ممبر حسین دی قسم ہے تعداد ہائی کروڑا دی 80 میل تے دسترخوان ہائی اکبر دے بابے دا تے کوئی زوار شکایت نہیں کر سکدا پانی نہیں ملیا کھانا نہیں ملیا رہائش نہیں ملی اے وعدہ کریم اللہ دے جوانیاں مانے میرے مرشد حسین دے نال گواہی دے سو بھائیو ماں پیو نصیب ہو کدا مٹ سکدی ہے قوم جس قوم دے بچے دی حالت ہوئے انہاں دیاں تے کھیڈن دیاں رتی نا کیڑے وعدے بھائی اجازت ہووے
وعدے پورے ہوئے کوئی نہ میرا حسین انہیں تیرا گھر مٹاون کی کوشش کی تھی تے میں اللہ وعدہ پہ کرے اس کائنات دو ہی گھر اس سے یا میں اللہ دا گھر یا تے حسین دا گواہی دے سو وعدہ پورا ہوئے یا کوئی انہیں تیرا نام مٹاون کی کوشش کی تھی تے میں اللہ وعدہ پہ کرے نہ اس کائنات جی میں اللہ دے بعد سب تو زیادہ ذکر ہی تے حسین دا انہیں تیرا پانی بند کیتا ہے میں اللہ وعدہ پہ کرے نہ نہ میں اللہ دے نام دی سبیل ہوسی نہ کہ نبی دے نام دی سبیل ہوسی سبیل ہوسی تے فقط سبیل حسین ہوسی انہیں بچے نو روندا ویکھ کے آخری وعدہ یاد پیا دے انہیں تیری لاش تے تیریاں سکیاں بہناں نو رون نہیں دتا تے میرا حسین میں اللہ وعدہ پیا کرے نہ ایو جی قوم پیدا کرے سا بچے تیریاں بچیاں نو روسے تے جوان تیرے جواناں نو تے بڈھڑے تیرے بڈھڑے نو روسے بندے اپنے رو کے چپ کر رہے سن تیرے اکبر نو اینی روسن جی میں علی اکبر ہن زین تو لہ رہا اور ممبر حسین تے کھڑا جڑے اہل سنت برائے بیٹھے ایک پر امن احتجاج شیعہ قوم نے صدیہ تو جاری قیامت تک جاری جی کسی دی دل آزاری واسطے ہوندا کوئی بندہ ایک رو پیدا نقصان ثابت کر یہ آج بھی توحید رسالت دیا ریلیاں جلوس ویتے بدے تے صدیاں تو پر امن احتجاج شیعہ قوم دا جاری ہے قیامت تک جاری ہے کوئی بندہ ایک رو پیدا نقصان ثابت نہیں کر سکتا یہ بھی توحید رسالت دا جلوس ہے احتجاج ہے جڑا گلیاں بازار جو روندے بدے ہاں میرے بابا مرحوم مورے خیال محمد بابا ناصر حسین چاہ فرمائے میرے اندر مسلمان دلن تے آگے پردہ گل وکھری ہے حق ڈھونڈن واسطے نہ مناظرہ دی ضرورت ہے نہ جھگڑن دی ضرورت ہے فقط ہکا جملہ ہی کافی ہے کدی گھر بہ کے سوچئے ہی جنازہ محمد ہووے بندے ساتھ ہووے یہ توہین رسالت نہیں پئی لگدی بابا گل سوچن والی ہے نا وسط مدینہ ہووے نبیاں دے سلطان دا جنازہ ہووے تے بندے ساتھ ہو اچھا جنازہ محمد دی دھی زہرا دا ہووے بندے نہ ہووے بھلو بھی ہائے کر کے رون اللہ جنازہ حسن دو ہوئے کفن دو ہوئے جنازہ حسین دو ہوئے چاون اللہ کوئی نہ ہوئے تے پڑھن والا ہی کوئی نہ ہوئے رون دے سواستیاں چادر سیدہ عالیہ دی ہوئے جڑی بابے دے سامنے لائی آئی نانے دے روزے تے ہاتھ رات لے رہے اچھا حکم دی تعمیل ہے مسیم دے پہلا لفظ پیا رہا لتھا بیٹھے حسین سجے وے دے سونے پتر علی اکبر دی لاش بھلو بھی ہائے کر کے رو مانا کھبے وے دے قاسم دے ٹکڑے جوانیاں مانے سامنے وے دے عباس دے کٹے ہوئے بازوے قبضے تلوار تے متھا رکھی بیٹھے کہہ کے ویلے لاشا دو وے دے کہہ کے ویلے فوجا دو وے دے کہہ کے ویلے بہنا دے خیمہ دو وے دے کہہ کے ویلے آسمان دو دے کیا دے میرا اللہ ہن راضی ہے میں انہاں دے ونجن دے نال علی نبی دی گلی دے چراغ بجھا دینا مسلمان صداونا لو میرا راہ چھوڑ دیو تو ان کو خطر ہوئے مکے نہیں ویندا مدینے نہیں ویندا میرا راہ چھوڑ دیو دیاں بہنا گن کے ہندوستان ٹروینا ممبر دی قسم ہے اوکھے ویلے میرے امام تو سچی سنی نو یاد دی چاچے تقسیم تو ہون ہوئی ہے نا امام ہا جان دا ہا کئی سو سال بعد انہاں میرے اکبر نو انج رونے جے علی اکبر ہن زین تو لہندا پیا ہوئے تے منہ کر بلا دو کر کے کو اکبر دا بابا دھیاں بہنا گن کے ساڈے وطن تے ٹر رہے آ انج چادر نہ لوے کوئی حیا کیتا مسلمان کوئی حیا کیتا میرا راہ چھوڑ دیو دھیاں بہنا گن کے ہندوستان مسلمانہ کوئی حیا نہیں کیتا تاریخ دی عمر ابن سعد تیر کمانی رکھ کے دے سپاہیوں گواہ رہے آئے پہلا تیر زہرا دیاں دیاں دے خیمہ جو میں مارا ہے تیرا امام واپس ملے تو یہ عمر ابن سعد سامنے آ کے کھڑ گیا آدھے حسین پتر مارے گئے نہیں برا مارے گئے نہیں مہمان مارے گئے نہیں تو دسا پانی اسد تک کو دیونا کوئی دشمن ہاتھ دانا مار کے آدھے حسین ہن بیعت کر لے
بیعت دا نام ہے میرا امام دا تو سمے کو کمزور سمجھے ٹھیک ہے میرا رہ کوئی نہیں گیا تو آدھے بیعت کر لے تو فوج سمال عباس دی موت دا ماریا حملہ کرے رہے واہ بھائی اجازت ہوئے بھائی ایک حملہ بھی سنا تو رکھا مر دے غیرت مندہ دی نگری پردہ کھڑا حملہ سنا واقع مر دے باپے صرف مریدہ نہیں رہا یہ فوج دو گیا ہے میرا امام ذل جناح دے سامنے آ کر ذل جناح تیرا بڑا احساس تو تسویے زخمی دشمن نو میں گل کر چڑیے کیا میرے ساتھ جیسے شیعہ قوم اجے تک ذل جناح دے احترامی واسطے کریں دے نہ سجاتا تے نانے دی امت جواب نو سن دیتا تسویے زخمی دشمن نو میں گل کر چڑیے کیا میرا ساتھ جیسے ذل جناح دے اکبر دا بابا تو واگ چا تیری واگ دے نال نال نہ چلنا تیری ماں دے چادر دے دانے تے جاؤ کھا میرا امام ذل جناح جواب دیتا ہی بہو سونا اج کربلا دے میدان جو میں حسین دا دل چاہتا ہے تیرے نال دو وعدے نہ کر چھوڑا مولا کیرے وعدے جواب جو سونا دیتا ہی پہلا وعدہ ہے پہ کرے نا قیامت تک ذاکر شہادت میری پر سے شبیہ ذل جناح تیرا پر سے کوئی تا بیٹھو سی یار اشارہ سمجھنا نا جڑے سید بیٹھو اگلے وعدے دی گواہی ضرور دے جواب جو سونا دیتا ہی دوسرا وعدہ اے پہ کرے گا دا محرم والے دیہاڑے میرے خاندان دیا پردہ دار سید زادیاں تے کو اپنے گھر جی گھن ویسے نہ اپنی پاک چادرہ تے کو دانے تے جاؤ کھا ویسے ایک چار سال دی سید زادی ہو سی جڑی واہ بھائی واہ واہ بھائی واہ وعدہ پورا ہوئے یا کوئی نہ گواہی دے سو بھائی جڑے سید بیٹھے ہو دا محرم والے دیہاڑے منظر ویدران دیو نا شرم مریندہ نہیں رہا زین زور جناد سجے میرے امام تاریخ دی دو نیزے گاڑ کے اکبر دا واپا دے تسی اپ ویت کر لے انہاں نیزے دے درمیان جو گزر کے ویکھو تاریخ دی ایڈی وڈی جنگ کی تے میلاں تے میل فوجاں دوڑیاں لڑدا رہندا ہے روندا رہندا ہے تے آدا رہندا کھلو کے لڑو میرا اکبر مارے کھلو کے لڑو میرا غازی مارے جدا کربلا تو 12 میل تے گیا نا جنوں سدے دے منظر ہے نو خیلا یا وادی نو خیلا موڑے تے اک ہاتھ ہے آواز یہ صبر ویکھا کون ہے ہولے جی آواز یہ میں تو دیکھ میں تیری ماں زہرا بچڑا او جا صاف کرائی اج تے سجدا وائی دے ہونی اما صبر ویکھاواں صبر ویکھا تلوار دے ویکھ کے فرمائے دین بس تلوار ہن میری بھوک گئی تیرا امام واپس ولے تے فوجاں دوڑیاں وین دے بالکل قریب آ گئے تیرا امام واپس ولے تے فوجاں دوڑیاں علی اکبر دی لاش کو گزرن لگے پتر دی لان دی مست نگاہ پئی تے ویکھ کے دے روت میری ہائی ٹر تو گیا پتر دے نال گد کی بھلو وے سونے استقبال کی دے بستا ہے روت میری ہائی ٹر تو گیا پتر دے نال گل کیتی ہے مسلمانا ایو جے اجر رسالت دیتا ہے 17 قدم تے ذل جناح نو پتہ لگا جو سوار کوئی قربان ونجے تیری وفات گنا قدمہ تے واپس آ کے تے میری غلطی تو رتا یا اپنی مرضی تو رتا ذل جناح دا تیری غلطی تو رتا نا اپنی مرضی تو رتا ارمان اس سے گل دا ہے نانے دی امت زین تو اوکھلا بسم اللہ کر بھلو وی ہائے کر کرو نانے دی امت زین تو اوکھلا انتظار ختم ہوئے غربت دے ہو کے دے کہ آدھا بیٹھے میں ڈاڈا قریب اچھا اتنے بزرگاں دا مسلے تے لکھے ایک وین بھی یاد آ گئے ذل جناح گوڈی بھی لائیے پاس بھی لائے زین تے جڑا نانے محمد کل گن ونجا حسن بھرا کل گن ونجا تیری مال زہرا کو ذل جناح سارے ٹبے تے میرا سجدہ ویکھڑا ہے اچھا ڈاڈا غریب جو ہو گئے خیمہ دے در تے بہنا انتظار کریے کریں میری زین تے جڑا تے کو تیری بہنا کل گن ونجا میرا امام دے ذل جناح میری مک گئی ہے میں تا نہیں آندا اللہ نال جڑا میرا وعدہ بالکل قریب آ گیا میں تا نہیں آندا اے پگ ہے امانت میری بہن سیدہ عالیہ کڑے وے بزرگ دا مصلی تے لکھیا وین پہ پڑھدا تے زیادہ تعداد وچ بزرگ بیٹھے ذل جناح دا امام دا قول حکمت تو خالی نہیں ہوندا آپ نہیں آندا پگ دیندا ہے پگ بوکی ہوندی میرا امام دا نہ آپ رو نہ میں کرو اے پگ ہے میڈے نانے دی اے تا خاک اتے رول ویسی سمجھ کے پگ اللہ راسی دی کوئی چیسی یا نہ چیسی اے پگ وانج دے میں میری بہن زینب کو او خیمے سام رکھے سی
سیدہ دے زلجنا جداں قیدوں چھٹیا پیو باقر دا او امن دے نال غربت دے ہوکے دے کے آدھا بیٹھے میں ڈاڈا غریب ہوں اے غربت دے ہوکا کائنات دی ہر شے سنے ہیں جو میں حسین دی زخمی کرنا والے تھی سنے ہیں یہ کہہ نہیں سنے تھوڑا میک دواز کم کر رہا کائنات دی ہر شے سنے ہیں جو حسین دی زخمی کرنا والی تھی اب میں سن دی پہنی میرا بابا پیادا میں غریب ہوں اب میں اجازت دے نہ بابے نو ملنا ہوں میری سنہ دی فوج دی ہے بھیڑ تیرے سن ہے چھوٹا ایک گل دے نے رکھ سو میں بینڈ دے بالکل قریب آگا بڑا میرے چھوڑا امام فرمین دے پوری زندگی جب دعا قبول نہ ہو دی پیا تو جب گریہ بلند ہوئے میں قوت دعا سامنے رہا یقیناً قبولیت دعا دا وقت ہے فوج دی ہے بھیڑ تیرے سن ہے چھوٹا جب اجازت نسن ملی ایک ویلا یاد دوایا کیڑا ویلا انی رمضان کو ترے میں پھیڑا حویلی دے دروازے تے کیوں گیا میری سنا دی میرے بابے کو ضرب لگی ہے آدھے اما ذرہ ویہکا ای مارن والا ویہکا او دیکھ کئی لکھ مارن والا ہے میرا بابا کلہ پہ امری اور سیدان دی دائی ہے ساڑی سینے حسین دی دین چاہ کے ٹوری ہے پہلا ڈبا دو ڈبا ام آدمی ہو جدہ پنجوے ڈبے تے گئی ہے آدھے اما میں سجے ڈٹھا ہے میں کبے ڈٹھا ہے میں کو بابا نظر نہیں آیا فضا آدھے اچھے ڈبے بیٹے وانج بابے نو ساد مار جتے بیٹھا ہویا جواب نے سیا اچھٹ بیٹے گئیے دو میں ہاتھ یتیم وانگ سارت رکھے آدھے بابا جواب دے فوجان دی بھیڑے دی کو رہانے بھی لفدا معاف کرے زوکے لفظن کہویلے سجے ٹور ونجیا کہویلے کھپے ٹور ونجیا کے ڈٹا دے کوئی گھوڑے سوار جڑے قریب تو گزرن لگے سامنے آ کنکنے کے ہاتھ بان کیا دیے سوار کے دائیں میرا بابا ڈٹھا یا کوئی نہ ظالمان بچی تو کونے کہے کو ملنا چاندیے آدھے حسین غریب دی دیا مسلمان عجمی پوچھدہ شیعہ روندن حق بندہ ہاتھیاں ہر کہن دیا سادیاں ہون دیا گھوڑے تو لے آوے آ بچی نو بابے دے کول پوچھاوے آ روندے ایوہ ظالم ہاتھ چالے بچی زمین دے جھنیے جدہ زمین دے جھنیے ان بابے دنانے چاہیا فرات مو کر کے آدھے چاچا غازی آوے او سکینہ مرحبا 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 اللہ ہونے اتنے ہی کافی ہے ہر اکواس پہیے پتران دی زندگی ہوئی آدھے چاچا غازی آوے سکینہ جھڑکا ودی جھلی دیئے جڑا بندہ دے زندگی جو مجلے سے جاندہ روان نہیں آندہ نیاز حسین دے کے میرے پاسے جتے ظالم ظلم کی دہدوں میں ہاتھ رکھے آدھے مار تلیئے یہون تڑسا میرا بابا بیٹھا آدھے بابے کو ملن پہیوے نہیں بھلا ہونے بھلا ہونے مجلس تے بتا دائے پتران دی زندگی ہوئی مجلس تے بتا دائے تے کیڑی سونے مکان شروع ہو گئی ہے آوکے یا ساوکے پانچ گئی ہے بابے دے کول میرا امام آدھے کیوں آئیے بابا تیری غربت ہو کا کھا گئے بابا تھی ملن آئیے ملن دا نام آئے میرے امام ہاتھ ودھائے آوکے لفظر بے معاف کرسو لکاوی نہ سکدا میرے امام ہاتھ ودائن آ بچنا میں کمیل ود ٹوروانج میرا قاتلہ ونا لے او وڈا ظالے میں ان سوال کرو ملی ہے یہ کوئی نہ ترے قدم پچھاڑ گئی ہے میرے امام آدھے ملن جو آئی ہیں پچھا کیوں ہٹ گئی ہیں آدھے بابا کیوے ملا تیر لمبے میرے ہاتھ چھوٹے واہ بھائی واہ واہ بھائی ماتم قبول ہوئے تیرے امام تیر چکرے شروع کی تیرے پہلا تیر چکے دعا تیر چکے تریہ تیر چکے جدہ نو تیر چکے خون دا فوارا باہر آیا ہے آدھے بابا نا چک تیر میں ولی ویدی وگے اکبر دی موت کھا گئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حقوقہ مار کرو من اللہ اس حائد بھائی بھائی
دیا ناچ کی تیر میں ولی وین دیا وگے اکبر دی مات کھا سبحان اللہ سبحان سبحان اللہ جی نو کرا آدھیا ناچ کی تیر میں ولی وین دیا کہ اکبر دی موت کھا گئی ای بابا ڈاڈا غریب پیو تے دھی گلاں پہ کریں دیا تیرے امام اکھ چاہیے سامنے قاتلے ماں پہ انہوں نصیب ہو بسم اللہ یہ بچے کے نہ سونا رون دے بیٹھ دے بسم اللہ کر چنگے نصیب ہو میں چنگے مقدر ہو میں مولا دے بڑے عزادار بنو پیو تے دی گلہ پہ کریں دیان میرے امام آکھ چاہیے سامنے قاتل ظالم آدھا حسین بچی کون ہے میں غریب دی تھی تین بلائیے یا اوکی آئیے واہ بھائی واہ بھائی حق ادا کر سکے میں نے گل بچی کون میں غریب دی تھی کوئی گل تین بلائیے یا پہ آئیے سیدہ دے ایو جے موقع دے دیاں بلائیاں نہیں ہوئے دیاں آپ پہ آوئے دیاں تری گل کر کے آدھے حسین تو ڈورے سے یا میں ڈورا اوکھے لفظن ہائے ضرور کرے سو ممبر پہ چھوڑے نا ظالم کان کی دیا مت چم کے آدھے امام حکم پہ دینا میرے سجدے دویل آکے اما فضا دینا ڈوروائیں ان فضا سکینہ نو چاہ کے ڈوریے تیرے امام سارے سجدے جرکھے ظالم پہلی ضرب ماریے توی ضرب ماریے تری ضرب ماریے او دعا منگی کر ساتھ پتر ہوئے نہے کہ تھی ضرور ہوئے کیوں پتر جداد وارے سدھیاں منجی دیاں وارے نامی ذرا بھی کتے دے بچے حسین دیاں ظلفج ہاتھ پا کے ماریے چھوٹی بطول ہاتھ بان کی آدھی کھڑیے ہاتھ کاٹ میرے پیو دیاں ظلفج ماشندہ کا منج فادہ دیے کانڈ خالی دے کہ پیو میڈے دی نہ دے تکلی فزیادہ دیے جند روب تتواڑی ایک نائی لگ دی اندہ جیندہ ایک شہزادہ جڑے غازی دے مرید بیٹے ہو آدھیے تو آتو فضل ہوئی پوچھ دا بھلا ہلے منت کیتی ہے ظالم کوئی حیاء کیتا یا کوئی نہ ضربہ تو ضربہ مرین داری ہے اجامی پچھ دے شیعہ رو دے چاچہ دنیا دا دستور ہے کہ بچی نو پتہ لگ ونجے میرا بابا پیا مرین دے ہو جوانیاں مارے گلیاں چاہ کے چاچہ نو ساتھ مرین دی ہے جدہ منت کیتی ہے ظالم کوئی حیاء نہیں کیتا اُدھے دوڑ پئیے جدہ عباس دلا آج میں بازو اندر ایتے تڑپ دی پئی آئی موڑا حلا کی آدھی بیٹھی پیا ساہیاں کڑھ کڑھ کتال کرینا ہے میڈے پیو کوش مار رکمین ہر ضرب تتڑا ہائے وہ ناچین ہے اس مت دا پاوا بھائیوا جو میں خیمہ دے دارتے جوانیوں مارے آدھی پجوال بھینوے دی گھری آئی جدہ سر جدا کر لیا آدھی گھری تے کو ہونتا مل جاگیر ویسی کیا کس بچڑا زہرہ دا تو ضرب تو ضرب اچھا تیری محبت روے کے ایک وین ہوری پڑھ دینا سار جدا کر لیا چادر لہ لیے خیمہ اس پاسے وین دا اس پاسے وین او پہ پردان جس وین تے ملک جی میرے حصے دیا میں اسے مک گئی ہیں چاچا سائی عباس تی لاش تی آیا ہے دشمن ہاں تانہ مار کے آدھے کھڑے غازی جے بی بی دے او پردے کی دے ماتا او تنڈی ہائی مشہور وفائے کتا دے آئے چادر ہے تیڑی بہن زینب دی کوئی وصل لگ دیتا غازی آدھے میں شبیر دی چھپا وچ کس کیا ہاں
ਕਦੇ ਇੰਜ ਨਾ ਜ਼ਖਾਂ ਮੁੱਢ ਖਾਇਆ ਤੇ ਬੈਠੀ ਸੈਣ ਦੀ ਚਾਦਰ ਪੁੱਛੇ ਕੋਈ